جیڑے دین تے اج توں تے میں عمل پیرا ہیں اس دین دا نام ہے دین اسلام. وطن گھارے بے شک نہ بولائے میں ہلکی ہلکی دعا کرائے چاہتے اساں تہاڈے حق کی دعا چکرے سا. جیڑے دین تے اج توں تے میں عمل پیرا ہیں جس دین دے اج اساں پابند ہیں اس دین دا نام ہے دین اسلام. تھوڑی زندگی ہون بھائی. اور اللہ تعالیٰ قرآن مجید پی آ دے ان دینا عند اللہ الاسلام, اسلام میں اللہ دا پسندیدہ دین ہے. زندہ باد بھائی, روزے دار زندہ باد. جڑے دین دے پابند ہیں اس دین دا نام دین اسلام ہے. اللہ قرآن مجید وچ آکھے دین اسلام میں اللہ دا پسندیدہ دین ہے. اس دین دے دو بنیادی حصے ہیں, ایک حصے دا نام اصول دین ہے, دوجے حصے دا نام فروع دین ہے. توجہ ہے جناب دی. ایک حصے دا نام کیا ہے؟ اصول دین. یہ میں سادیاں نہیں دو گالیں ہیں. دوجے حصے دا نام ہے فروع دین. اصول دین دے کتنے؟ چپ کر گئے وے سارے. اصول دین دین پنج: توحید, عدل, نبوت, امامت, قیامت. اصول دا تعلق ہے عقیدے نال, توجہ رکھا ہے. فروع ان ڈہا, فروع نام ہی وے عمل و عبادات دا. اصول نام ہے عقیدے دا, فروع نام ہے عمل و عبادات دا. اصول دا نمبر ہے پہلے, فروع دا نمبر ہے بعد وچ. یعنی عقیدہ پہلے ہے, عمل و عبادات بعد وچ ہیں. تا ہر بندے کو مننا پوسی نماز روزی اس سے دے قبول ہیں جہدا عقیدہ ٹھیک ہے. چاہو چاہت یار جن دے ہاتھ سلامت ہیں یار. نہ نہ بیڑی والا نعرہ, نہ وطن گھارے. ہن وطن دا سمجھ کے بے نیازی نہ کرو, ہاتھ بلاندا حیدری زندہ باد بھائی. عمل و عبادات اونج قبول تھی سن جہدا, بولو یار, جہدا عقیدہ ٹھیک ہو سی. یعنی بندہ اللہ کو وعدہ لا شریک نہ منے دا ہوئے تے مسلے کھا ونے کوئی فائدہ نہیں. عقیدہ پہلے ہے, عمل و عبادات بعد وچ. منی بیٹھے وے, چلو گل اے تک پہنچ گئی ہے. یہ گل تو من کی دی وے جو عمل و عبادات بعد وچ, عقیدہ پہلے. اگلی گل اے بے جائیں امام دی ولایت اور امامت دے اساں قائل ہیں, اوندا تعلق اصول دین نال ہے یا فروع دین نال؟ نہ کرو چپ بھائی. علی اصول وے, امامت اصول دین ہے. ہن آکھاں جا اگلا جملہ. علی پہلے ہے عمل و عبادات بعد وچ, علی پہلے ہے نماز بعد وچ, علی پہلے ہے روزہ بعد وچ, علی پہلے ہے حج بعد وچ. یا 73 فرقے دے علماء اکٹھے تھی کے اصول اور اصول اور فروع دی ترتیب بدل دے وین. اصول بعد وچ کھینا وین, فروع پہلے کی نام ان گڈا ان نہیں کر سکدے. ہر بندے کو مننا پوسی نماز روزے اسے دا قبول تھیسی جہدا علی نال پیار ہوسی. اتنا تا چاہنا ہے بھائی. واہ بھائی یا زندہ باد بھائی. عمل و عبادات بعد وچ, عقیدہ پہلے. ہن اگر علی نال پیار ہیوی تا حج ہیوی, نہیں تا سیر کر کے والا. علی نال پیار ہیوی تا نماز ہیوی, نہیں تا ٹکرانی. علی نال پیار ہیوی تا روزہ ہیوی, نہیں تا فاقے نہیں. سن دے بیٹھے ہو زندہ باد. اللہ دا پسندیدہ دین کیا؟ دین اسلام. دین اسلام دے دو بنیادی حصے, ایک اصول دین, دوجا فروع دین. اللہ سارے دا سارا دین قرآن مجید وچ بند کیتا ہے. تیری توجہ دی خاطر میں دو گلاں شروع کی دیاں. اللہ سارے دا سارا دین قرآن مجید وچ بند کیتا ہے. قرآن نازل کیتا سی, نازل اعلی قلب مصطفیٰ, محمد مصطفیٰ دے دل تے, دل تو آئے زبان تے, زبان تو آئے آل تک, آل تو پہنچے ساڈے تک. قرآن ہے سامد, سامد کریں دے اشارے. سامد دا مطلب ہوندے گنگا, توجہ ہے. گنگا کریں دے اشارے تے گنگے دے اشارے اون کو سمجھ آنے جائیں گھاری جو گنگا راندہ ہوئے. اور قرآن دے ہی نہیں اشارے, اگر اشارے سمجھنا چاہنے ہیں تا ہی نہ 14 دے درتے آ تے کو پتہ لگے جو قرآن آکھنا کے چاہنے ہیں. سن دے بیٹھے ہو,
چلو ایک مثال چلے وہاں قرآن مجید ایک آیت اعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا اللہ دی رسی کو مضبوطی نال لپ گنو فرقے نہ بناؤ تفرقے چ نہ پوو اساں کیڑا کام کیتے اساں 73 فرقہ بنا کھڑے اور یاد رکھے میرے وطن والے شیعہ فرقہ نہیں شیعہ مذہب ہے ایک مہذب شریف ترین مذہب دا نام ہے مذہب جعفریہ فرقے او ہونن جڑے آل محمد نال فرق کر کے بڑھائے وجن اساں فرق کیتا کوئی نہیں جو انہاں آکھے اساں منے قران مجید دی آیت اللہ دی رسی کو مضبوطی نال نپ گلو تے فرقے نہ بناؤ بس میں منبر چھڑے نا اپنے وطن والے کول پوچھدا جو اللہ دی رسی کیتھا ہے میں کو دسو جا اللہ دی رسی کون ہے بتواری حق دی دعا ہے اللہ جو آکھے میری رسی کو نپ گلو تے فرقے نہ بناؤ کہیں ڈٹھی اللہ دی رسی کہیں مسجد وچ ہے اللہ دی رسی کہ نہیں مسجد نبوی وچ ہوے حاجی بیٹھے ہوئے کتے اللہ دے گھر کھڑی ہوئے رسی جے تھوا کو نہیں لبدی تا میں دساواں جو اللہ دی رسی کون ہے کوفہ دا منبر علی بادشاہ منبر تے ایویں سونا بیٹھا لگدا ہے جویں چوڑی دا چنا آسمان تے سونا لگدا ہے علی بادشاہ فرماندن ایھا الکوفیون انا حبل اللہ المتین او اللہ دی رسی میں علی ابن ابی طالب ہاں زندگی اوان تھاری اوان علی دے نیڑے تھی ونجو علی دا دامن نپ گھنو فرقاں تو بچ ویسو 19-20-21-23 آڑے اسے امام بارگاہ مجلس ہو سی 19-20 مجلس 12 تو ہک وجہ شروع تھی ویسی 21 والے دن ڈھیر سارے ذاکر پڑھن والے حسین جلدی آ ونجائے مجلس 7 وجہ شروع تھی ویسی بہوں اوکھا لتھے اکبر دا تسا بابا شاباش بڑی روحانیت ہے میں کافی دیر دا ممبر تے بیٹھا رہ گیا گھر جو ہے وطن ہے ڈیدا بیٹھا بے ہر بندہ سونی مکان بیٹھا ڈیندے جڑا ذاکر پڑھے مظلوم کو خیرت دتی ہے تھو کوئی ہنجو دی خیرت ملی ہے میں وتا دا مہوں اوکھا لتھے اکبر دا تسا بابا آزادار ماتمی کو سوکھا لتھے کچھ علماء لکھے جو علی اکبر دے گھوڑے نے علی اکبر دے بابے دے گھوڑے نے اگلیاں گوڑیاں زمین تے لئین تے ود شبیر زین چھوڑیے اے بھی ٹھیک ہے کچھ علماء لکھے جو شبیر دے گھوڑے نے پاسا لائے تے ود مظلوم زین چھوڑیے اے بھی ٹھیک ہے آزادار ماتمی اللہ درجات بلند کرے علامہ حسین بخش جاڑا مرحوم دے او پڑھ دے رانے ہیں ایڈا تیزی نال پیا بھجدا آئی کربلا دے میدان جو شبیر دا گھوڑا 97 قدم تے پتہ لگے جو شبیر میری زین چھوڑ گئے واہ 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 نوکر سے نوکر الحمدللہ الحمدللہ نوکر بابا لکھ دف پڑھدا رہا آزادار ماتمی ایویں آئے جی میں جگ دے پاسے پانی آدھے قدم چ متھا مار کے آدھے میری غلطی نال لتھیں یا اپنی مرضی نال سید ادے نہ روا نہ تیری غلطی نال لتھاں نہ اپنی مرضی نال سید ادے میں ڈو ڈیک میں کو ماں آل ہے میرے امتحان ہے او ڈیک نبیاں دی قطار میری سجدہ دیکھنے ہی کھڑی ہے آزادارو مظلوم کربلا زین چھوڑیے 900,000 دی فوج نے کٹھا حملہ کیتے مظلوم تے اتھے میرے چھویں آقا دے ایک سلام ہے میرا چھویں آقا پہ فرمیندے السلام علی من ضربہ بالسیف والاسنان والحجر والخشب میرا چھویں آقا پہ فرمیندے میرا سلام ہوے کربلا دے مظلوم تے ترے ڈیاں دے تسے ڈاڑے تے جے کو تیراں نال مارا نے جے کو نیزہ نال مارا نے جے کو پتھرہ نال مارا نے ہاں حلی تا اے کر چھوڑے میرا مولا پیا فرمائے دے جے کو خیزران دیا چھڑیاں نال مارا نے اللہ مان اللہ مان نوکران نوکران بابا لکھ دفع نوکران سے جے کو تیرہ نال مارا نے جے کو نیزہ نال مارا نے جے کو پتھرہ نال مارا میں صدقے دے اور بزرگ ذاکر پڑھ دے رانے ہیں جے کو کوئی شائع نہیں لبدی او مظلوم دے زخمہ دے گرم ریت سٹی ہے میں قربان تھی پوں بس میں مکا چھوڑیے ایک کو لفظ تے اون دے بعد وین آزادار و شبیر زین چھوڑیے 900,000 دی فوج نے کٹھا حملہ کیتے او میں قربان تھی پواں 4 دفعہ کربلا دے میدان وچ میرے امام نے آکھے لوگو ہن میں غریب ہاں ہے کوئی جیڑا میری بھیڑاں دا برکا بچاوے ہے کوئی جیڑا میں مظلوم دی مدد نوکر جیڑا میں مظلوم دی مدد کرے آزادار ماتمی میرے وطن والے ڈیدا پیاں مکان سونی بیٹھے ڈیندے ہو غربت دا آخری وین عرشیاں سنیں غربت دا آخری وین فرشیاں سنیں
غربت دا آخری وین 18,000 جنس سنے جڑے روندے بیٹھے ہو جنہاں دیاں چھوٹیاں دھیاں میں کو منبر دی قسم ہے جیویں 4 سالاں دی معصوما سنے ایویں کہیں نہیں سنا اللہ ماں نوکراں بابا نوکراں سیں جیویں 4 سالاں دی معصوما سنے ایویں کہیں نہیں سنا ایویں روندی ہوئی پھپھی دے کول آ کھڑی آدی اما میرا بابا غریب بیٹھا سڑے دے اما اجازت دے میں بابے دو ویندیاں بی بی آدیے بیر گھوڑے نال گھوڑے نیزے نال نیزے تلوار نال تلوار کیویں ویسے آدیے اما آپ انصاف نال دسا انوی ماہ رمضان دا دی آئی صبح دا ٹائم بھائی مسجد کوفہ ہائی تواڈے بابے گزرم لگی آئی جبرائیل منادی کیتی آئی کد پوت لال امیر المومنین آدھیے اما قطار دے دے پھراواں دی کھڑی آئی وقت وی تریے بھیڑا برکے چپایا ہوئے تریے بھیڑا ماتم کرے دی ہوئیاں رونی ہوئیاں مسجد دروازے تے کیوں گئی ہوئے بی بی آدھیے معصوما شرم نہ کر حسین دی غربت تے آدی اما میں اوندو پئی وینی آ جے دے چھڑاون والا کوئی نہیں آدی اما میں اوندو پئی وینی آ جڑا غریب بیٹھا سڑے دے او رون والے ماتمی او اک منظر ودھاویں بڑے اوکھے لفظاں تے آ گیا ماں اجازت دتی اے بی بی میدان والے پاسے ٹر پئی اے کہے ویلے کہے گھوڑے دے سجوں گزردی اے کہے ویلے کہے گھوڑے دے تھپو رو رو کے آدی ودی اے جواب دے رومن والے او بابا گلیندی ہوئی ہن معافی دی وے اوکھے لفظاں تے آ گیا بابا گلیندی ہوئی اک کمینے دے کول آ کھڑی اے آدیا شیخ ہر رہ تا ابھی او ظالما کتھئی میرا بابا کتھئی کوئی نہ اے کمینا دے معصوما تیرے بابے دا نام کیا اے بی بی آدیے میرے بابے دا نام حسین ابن علی اے حسین دا نام آمڑا آئی کمینے تیر کمان چپا دے شبیر کو تیر مار گیا دے جے کو تیر لگائے ہی ہو تیرا بابا حسین بی بی مٹی دا جھڑ پئیے رو رو کے آ دیے نہ میں تیرا پتا پوچھا او نا ظالم تیر ماری بابا بابا نوکرا ایک منزل ودھا میں ممبر پیا چھڑے نا اوکے تے بھاوے سوکے پیو دے کولا کھڑیے جھولی ودھاؤ میں ایک ویڑ پڑدا روانا لے اور دعا منگی کرو شالا کوئی دی پیو کو مردہ دے کے مریدہ نہ دے کے 4 سالہ دی معصوما دے دی کھڑیے بابا پیا مریدے کہیں ویلے قاتل دے سجو والا دیے کہیں ویلے قاتل دے کھبو رو رو کے آ دیے خدا دا ڈاڈے دینا حتلا مرے دیئے کہ
شبیر دی لاج طرفاں لا گئی ہے رو